ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے ارشاد فرمایا اے ہوئی نبی تے رسول آیا ہے کتا ذکر اس تو قبل تسی تورات وچ بھی پڑھ دے رہے انجیل وچ بھی پڑھ دے رہے نوجوانوں برکہ بھی نو پلے اگیا خدیجہ باجی انہاں کتاباں دے اندر لکھیا اللہ دا نبی آوے گا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ وَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ۔ ارشاد فرمایا کھڑے نبی دا انکار پہ کر دے ہوں فرمایا اس نبی دے آن تو پہلے ایدہ وسیلہ پا کے میرے کل دعاواں قبول کران دے رہے نوجوانوں پتہ چلے آؤ یہودیاں نو بھی پتہ سی کہ نبی آن بالا ہے عیسائیاں نو بھی پتہ سی کہ نبی آن بالا ہے آسمانی کتابات بھی لکھیا نبی آن بالا ہے اما خدیجہ فرما دیا گل سنی میں گھرے آ گئی فرما دیا ادھی رات ویلے تک میں جاگ دی رہی نالے سوچ دیا مکے دے اندر نبی کیڑا ہے کدی ابو جہل والو سوچ دیا نے نالے خیال آدھا ہوتے جھوٹا ہی بڑے ابو لہب والو سوچ دیا نے خیال آدھا ہوتے سود کاروبار کردہ ہے کدی اتبا تے اتبا والو سوچ دیا نے خیال آدھا ہوتے شرابی نے پھر مکے دے اندر نبی کیڑا ہے فرما دیا ادھی رات ویلے سوچ دیا اکھ لگے گئی فرما دیا جدو راتو رات ڈلی ادھی راتو رات ڈلی فرما دیا میں عجیب خواب ویکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا فرما دیا میری گودی دے اندر سورج آیا لوما مشرق بھی جا رہی ہوں مغرب بھی جا رہی ہوں اما خدیجہ فرما دیا خواب ویکھے میری آ کے کھل گئی صبح صبح اٹھ کے برکہ بن نوفل کھلے آ گئی برکہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا باجی خدیجہ آئی ہے فرما دیا برکہ میں بڑا عجیب خواب ویکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا لوہاں مشرق بھی جا رہی ہوں مغرب بھی جا رہی ہوں برکہ بھی نوفل پرانا جا صندوق کھلے آؤ ایک پرانی جی کتاب کھولی کدے کتاب دے برکے بے خدائے کدی اما خدیجہ دا چہرہ بے خدائے کہنے لگا باجی خدیجہ یاد کر نہ دنوں تذکریا مکے سے نبی آوے گا فرما دیا میں نے یاد ہے کہنے لگا باجی خدیجہ تیرے خواب کی تعبیر ہے ایک دن بیڑا پھیرا ہوے گا بیچو نبی آوے گا تیرے گھر جو نبوت دیاں شماواں اٹھن گیاں تے لوما مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان کہنے لگا خواب پورا ہو کے رہے گا اور نبی تیرے گھر ہی آوے تیرے گھر بھی جو نبوت دا سورج اگے گا تے پھر کائنات دے اندر اودیاں روشنیاں پھیل جامر گیاں آ تیری خواب دی تعبیر ہے فرما دیاں وے ورکا میں تے سورج ویکھیا ہے تو کہنا نبی آوے گا ہن پڑھاں قرآن تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں نے لیاقت صاحب کہہ رہے سن کہ تو سا جاندے لنگر کھا کے جانا ہے تے روزہ رکھ کے جانا ہے تے میں گھڑی وال ویکھیا مکھے تے روزہ میرا ڈبل ہو جانا بھائی یہ میں راتی 1 بجے رکھ لیا تے یہ تے ڈبل ہو جائے گا میرا روزہ بھائی تو تھوڑے واسطے بھی یقیناً لنگر ہوئے گا نہیں بھی ہے تو تساں گھروں ہے علامہ علی مسعود صاحب کہہ رہے سن کہ تواڈے تے اسی صاحب دے درمیان میں زیادہ دیر حائل نہیں رہنا ہن میں کہنا میں تواڈے تے لنگر دے درمیان زیادہ دیر حائل نہیں رہنا جی اچھا پھر انی سبحان اللہ اچھی بولو کہ میری پچھلی سفر دی تھکاوٹ اتر جاوے تھوڑا اور زور لگاؤ والا سبحان اللہ اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ فرماتا کملی
والا تینوں اساں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجیا ہے سورج اما خدیجہ نے سورج ویکھیا قرآن نے محمد نے سورج آکھیا ہے تے ویکھن والے کہندے نے کہ ان الشمس تجری فی وجہی صحابہ فرماتے نے جدوں کملی والے نو ویکھدے ساں تے انج لگدا سی جویں سورج محمد دے متھے وچ چمکدا ہے اجازت ہوے تے ترجمہ میاں محمد بخش کو کروا کے دیواں سنی ماں دا پتر بولے سبحان اللہ لیاقت علی صاحب بڑا مٹھا جا ترجمہ میاں محمد بخش نے اس سورج دا وسراج منیرہ تکا ان شمس تجری فی وجہ ہی دا ترجمہ میاں محمد بخش کی میں فرمایا عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی اکھی پانی آوے پیجے پتھر دل والا تکے اکھی پانی آوے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھی پانی آوے ایک آسمان دا سورج ایک نبوت دا سورج کدے بہ جاؤ نہ بیلیو تے گل وال بن جے موبائل والے بھائی تسی ایک آؤ میرے پیچھے آؤ ایتھے میرے پیچھے آ جا میرے پیچھے آ جا ادھر میرے پیچھے آ جاؤ بسم اللہ ہاں تو سوچو سبحان اللہ بولو میں تو مڑ واپس لے چلا ایک آسمان دا سورج ایک نبوت دا سورج اے جڑا آسمان دا سورج قرآن چا اللہ نے او دا بھی ذکر فرمایا تے او جڑا نبوت دا سورج ہے نا اللہ قرآن چا او دا بھی ذکر فرمایا ہے اجازت ہوئے تو دعا دوتے ایک قرآن دی آیت پڑھا تاکہ میں جڑی بات سمجھانا چاہ رہا ہوں میں آسانی نہ تو ہاڑے تک پہنچا سکا جدو آسمان دے سورج اللہ نے تذکرہ کیتا نا قرآن چو سنو اللہ نے رجا فرمایا تبارک اللذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا پروردگار نے قرآن کے سراج فرمایا جدو کملی والے دیواری آئی فرمایا وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا اس سورج دیواری آئی اللہ نے قرآن سے فرمایا سراج وہاجا کتنے فرمایا سراج وقمرا منیرا جدو یار دیواری آئی فرمایا وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا دو لفظات غور کرنا ہے گل مشکل ہے میں آسان کر کے پنجابی سے سمجھانی ہے تاکہ سارے نو سمجھ آ جائے ایک پاسے فرمایا سراجا وقمرا منیرا یار دیواری آئی فرمایا سراجا منیرا سراج کہندے نے سورج نو کمر کہندے نے چن نو سراج کہندے نے سورج نو کمر کہندے نے چن نو جدوں آئی نا سورج تے چند دی کٹھی واری تے اللہ فرمایا سراجا وقمرا منیرا کمر منیرا
کمر نو آکھیا منیرا، چان نو آکھیا منیرا، تے سراج نو انجی بیان کر دیتا سراجم و قمرم منیرا۔ پر جدو یار دی واری آئی نا فرمایا سراجم منیرا۔ یا اللہ کیوں؟ سراجم وحاجہ ہوندہ ہے، سورج دی روشنی گرم ہوندی ہے نا، اس بات انہوں کہا قرآن نے سراجم وحاجہ، تے چاند دی روشنی ٹھنڈی ہوندی ہے، انہوں فرمایا قمرم منیرا۔ پر جدو یار دی واری آئی نا تے رب نے نام سورج والا لے لیا تے صفت چاند والی لے لی، فرمایا سراجم منیرا۔ یا اللہ منیرا تے قمر ہوندہ ہے تے سراج تے وحاج ہوندہ ہے، فرمایا سراج وحاج ہوندہ ہے، قمر منیر ہوندہ ہے۔ یار دی واری آئی نام سراج لے لیا تے صفت قمر والی منیر لے لئی، فرمایا سراج منیرا۔ یا اللہ کیوں؟ فرمایا ہے سورج ہے پر ایڈی ٹھنڈی لو والا ہے، ادھر نام ہی لے لئیے تے تن بھی ٹھنڈا من بھی ٹھنڈا۔ اے رات تقریباً 1 بجے ہے، منوں تے تانوں اس رات 1 بجے اگر سورج دی روشنی دی لوڑ پہ جائے تے اے 15 عیدی وچ بیٹھن والے تسی جتنے نبی پاک دے غلام تشریف فرماؤ، میں تو انہوں کہوں گا آؤ رل کے ذرا سورج نو آواز ماریے کہ راتی 1 بجے ذرا آمی سانو تیری لوڑ پہ گئی ہے۔ آوے گا؟ سارے بولو آوے گا؟ نہیں، کیونکہ سورج نے صبح اپنے وقت تے آنا ہے، رات نو چند نو بلائیے تے او آ جاندہ ہے، سورج نہیں آؤں۔ یہ دا مطلب ہے سورج اپنے وقت تے آؤں ہے، رات نو چند نہیں آؤں ہے۔ پر یار دی واری آئی نا اللہ فرمایا سراج منیرا، نام سورج والا صفت چند والی۔ یا اللہ انج کیوں؟ فرمایا دن بلاؤ آ جاندہ ہے، راتی بلاؤ آ جاندہ ہے۔ میں نقیب صاحب کہہ رہے سن کہ آسی صاحب نے جتھے دنیا ختم ہوگی اتھے تک، میں جدو ناروے اور ڈنمارک گیا نا سویڈن، تو وہ دنیا دا آخری کونا جنہوں اینڈ آف دا ورلڈ کہہ دینے، میں الحمدللہ اتھے تک دنیا پھر کے آیا۔ تو جاپان میں گیا تھی اور رات کو 2:30 بجے میں ٹوکیو شہر چو گزر رہا، تے میرے نال نوجوان سن گڈی وہ کہنے لگے آسی صاحب ذرا ایس بلڈنگ وچ جانا ہے۔ میں پوچھا کیوں؟ اتھے بڑے رات 2:30 بجے لوگ بہت زیادہ داخل ہو رہے، میں کہے تھے کی ہے؟ وہ کہنے لگے پوری دنیا چو نہ لوگ اس بلڈنگ نو رات نو ویکھن آندے نے۔ میں کہے جی تھے کی مسئلہ ہے؟ وہ کہنے لگے انہوں سن شائن غالباً کہہ دے رہی ہے سن رائز۔ وہ کہنے لگے کہ سورج دے جڑی پہلی کرن زمین تے اتر دیئے نا، وہ پہلی کرن اس بلڈنگ تے پہن دیئے، تو پوری دنیا جو ٹورسٹ جڑے نے وہ پیسے خرچ کر کے جاپان اس پہلی کرن نو ویکھن آندے نے۔ تو 2:30 بجے لوگ جانا شروع ہو گئے نا کہ صبح جدو پہلی کرن ہوئے گی تو اکھ نال ویکھاں گے، تے کہنے لگے آؤ آسی صاحب چلیے۔ میں کہا نہیں بھائی ٹائم نہیں، پھر کدے آواں گے۔ میں مگر اپنی گڈی چ نا وہ سر نکال کے باہر میں دیکھا تو بہت اچھی بلڈنگ، بہت بلند۔ مینوں خیال آیا کہ جڑی سورج دی پہلی کرن زمین تے آندی ہے، وہ جدو زمین تے پہنچ دیئے تے وہ ایڈی اچھی بلڈنگ نو پہلے روشن کر دیئے، پھر وہ جدو سورج زیادہ طلوع آندہ اوپر آندہ ہے پھر ہولے ہولے نیویاں جگہ روشن کر دے۔ یہ دا مطلب ہے کہ جڑا آسمان دا سورج ہے وہ پہلے اچھیاں نو روشن کر دے پھر نیویاں نو روشن کر دے۔ میں نو گل اتھے سمجھ آئی کہ واہ مدینے دیا تاجدارا تو وہ سورج ہے جڑا پہلے بلال ورگے نیویاں نو چوکے کعبے دیا چھتاں تے چڑھا کے اچھا دنیا دا سورج پہلے اچھیاں نو اچھا کردہ ہے تو روشن کردہ ہے۔ مدینے دا تاجدار بلال ورگے نیویاں نو چک کے کعبے دیا چھتاں تے چڑھا کے اچھا کردہ ہے۔ اس واسطے انہوں رب نے فرمایا سراجم وحاجا، یار دی واری آئی تو فرمایا سراجم منیرا، سراجم منیرا۔ واہ مدینے دیا تاجدارا، میں نے جب بھی پڑھیا کرنا محوصلے ماڑیاں دے بداوے پیار تگڑے آنو سکھاوے پیا، حوصلے ماڑیاں دے بدھاوے پیا، عاجزی تگڑے آنو سکھاوے پیا، میر غارات جا کے بگاوے پیا، عرشاں پہ رب نے بلاوے کیا۔ وہ جڑے ابو جہل تے ابو لہب ورگے خود ساختہ اچھے ہوئے پھر دے سنا، انہوں نے میرے نبی نیواں کر دیتا۔
تے او جڑے چمکدے ستارے بلال ورگے سن اصحابی کن نجوم میرے نبی نے انہاں نیویاں نو پھڑیا کعبے دی چھتاں تے چڑھایا تو اونچا کر دیا پہلے نیویاں نو اونچا کردا ہے وہ جڑے اللہ والے گرامی قدر حضرات دیتے بحث کرام وقت درکارے او مڑ واپس لے چلا تے خواب چاہے ورقہ بن نوفل کہہ لگا خدیجہ اس سورج نبوت ہے تے تیرے ویڑے چو چمکے گا کائنات چو تیرے ویڑے چو روشنیاں جاون گیا اما خدیجہ فرما دیا میں گھر آئی تو سوچی پہ گئی نبی کیڑا ہے مکے جو کون ہے جڑا نبی ہے انہاں دا کردار ہی ایسا نہیں کہ انہاں جو کسی نو نبی چنیا جاوے کون نبی ہے ویلا گزردا جا رہا نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا دی شادی اما خدیجہ دے بھائی نال ہو گئی پھپھو نبی دی بھابی خدیجہ دی خدیجہ الکبریٰ دے گھر وچ نبی دی پھپھو آ گئی پھپھو کون ہے جب نبی پاک ماں دی گودی وچ آئے نا جیڑی پہلی عورت کمرے چاہی سی نا وہ حضور دی پھپھو صفیہ سی فرما دیا نے میں دیکھا کہ کمرے چ دیوا پہ پلے تے دیوے دی لور نظر ہی نہ آوے جدھر ویکھدی سا چانن محمد دی نظر آوندا سی آ کے نبی پاک نو گودی چ چکیا پہلے دن جنے گودی چ چکیا او صفیہ سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہیں ساری زندگی وفاواں نبھائیاں پیار کیتا وہ میرے نبی دی پھپھو جان آج کل تے تسی پھپھیاں نو جو کہندے ہو تانوں پتہ ہی ہے میڈیا دے اوتے جو کیا جا رہے ہیں پر کدے کملی والے دی تے حضور دی پھپھو دا تے نبی دا پیار ویکھے نا دو پھپھو میرے نبی دی عاتقہ اور صفیہ بارہ لے دیتے بحث کرا وقت درکار صفیہ میرے نبی نو بچپن تو پالیا ہن شادی ہوئی تے بابی بن گئی خدیجہ الکبریٰ دی پھپھو نے بچپن تو پالیا سی پیار بڑا سی علامہ صاحب قبلہ جدو بابی تے نند نے کٹھیا بہنا نا لیاقت مہر جی پھپھو نے پتہ کی کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد ہے تے کوئی او سونا ہے کوئی ہو اچھا جنہوں لگتا بولے کوئی ہو اللہ کرے آج خواب چاہمیں تے سویرے آکھے کوئی ہو پھر آکھیس کوئی ہو انہاں کیوں آسی صاحب اور خطابت دے زور چی جملہ بولی جا رہے نہیں ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے دی جڑا ایک باری حضور نو ویکھدا سی نا او دے لباں چ جملہ نکل دے سی لم ارا قبلہ ولا بعدہ مثلہ کوئی ہو سونا جڑا ویکھدا او کہندا ہے کأن شمس تجری فی وجہ ہی کوئی ہو یا تسی اچھا نہیں بول دے کوئی ہو یا اللہ ایک باری حضور دا دیدار کرا پھر اسی ویکھ کے آکھیے کوئی ہو سونا ہے جڑا ایک باری ویکھدا او کہندا ہے ان وجہہ لیس بوجہ الکذاب کوئی ہو جڑا ویکھدا کہندا ما رأیت شیئا احسن من رسول اللہ کوئی ہو جڑا ویکھدا کہندا ان وجہہ مبارکن کوئی ہو جڑا ویکھدا کہندا ان وجہہ برکت مصحف محمد عربی دا چہرہ انج سی جویں قرآن دا ورقہ ہوندا کوئی ہو سونا کوئی ہو میں گل کر دے سارے نو سمجھ آ جائے اے اس ویلے سینکڑوں نوجوان علامہ مسعود صاحب بیٹھے نے علامہ عبدالقیوم صاحب اے نقیب صاحب اتنے نوجوان نے غور کر کے ویکھ لو ایسے مجمع چ ویکھ لو ایک دی شکل دوسرے نال نہیں ملدی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملدی تیسرے دی شکل چوتھے نال نہیں ملدی چوتھے دی شکل پنجویں نال نہیں ملدی حالاں چہرہ اینا ہی سارے دا ایک گیرہ جگہ ہے مولا علی فرماندے نے ایک گیرہ چہرہ ہوندا انسان دا او دے حد دے مطابق ایک گیرہ ہوندا ہے ایک گیرہ جگہ ہے جتھے میرا نک ہے سارے اندر نک بھی اتھے ہی جتھے میریاں اکھیاں نے سارے اندر اکھیاں بھی اتھے ہی جتھے میری پیشانی ہے سب دی پیشانی بھی اتھے ہی جتھے میری تھوڑی ہے سارے اندر تھوڑی بھی اتھے ہی رخسار بھی سارے اندر ایک جگہ ہی نہیں جگہ بھی یہ نہیں ہے عذاب بھی یہی نہیں آزادی جگہ بھی چینج نہیں پر ایسا مصور ہے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور ہے ایک نو دوجے ورگا نہیں بناندا دوجے نو تیجے ورگا نہیں بناندا ارباں بنا دیتے ارباں موجود نے خرباں جے آنے نے جگہ بھی یہ نہیں ہے تصویراں بھی انہی جگہ چی بنائی جاندا ہے پر ایڈا سونا مصور ہے ایک نو دوجے ورگا تے دوجے نو تیجے ورگا نہیں بناندا او 15 عیدی والیو سچی دسیا جے جیڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے
وہ تے لوکاں نو ایک دوجے ورگا نہیں بنادا یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا ایویں ہی اڈیاں چک چک کہندے میں نبی ورگا ہی ہاں او جھلیا تو تے ویکھیا ہی نہیں کدی اونوں پوچھ جنے ویکھیا ہے او جنہ ویکھیا او کہندے نے چپ کر میرے علی تے جانیوں بولن تے جانیوں بولن جنہ ویکھیا او کہندے نے بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر او کہندے نے سونیا اگر خدا دے بعد کوئی ہے تے او تیری ہوئی ذات ہے او کہندے نے جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بولدا ہی نہیں اجازت ہوے تے رنگ دیواں اجازت ہوے تے رنگ دیواں اجازت ہوے تے تھوڑا جہا ہور ہولا بولو تانوں نظر نہ لگ جائے نعرہ رسالت حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اپنے یار دے بناون دی واری آئی تینج دا بنایا کہ حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا والذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین ترجمہ کرو تے یہ بن جائے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اللہ تعالیٰ سارے توفیق دے تے تسی کوٹھی بناؤ تے کوٹھی بناؤ تو پہلے تسی اپنے علاقے دا ٹھیکیدار بلاؤ گے تے آکھو کہ میں کوٹھی بنوانی ہے میں اپنی کو کاریگری وکھا ہے نا وہ ایک کوٹھی وکھا کے کہے گا جی جی میں آخر تے سنا دے وہ کوٹھی وکھا کے کہے گا کوٹھی میں بنائی پھر ایک مسجد بنا کے دسے گا کہے گا مسجد بھی میں بنائی مینار میں بنایا آخر تے کو کوٹھی وکھا کے کہے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں پر انج دی میں کدے نہیں بنائی یہ میری کاریگری دی اخیر ہے بلا تشبیہ کہہ رہے ہیں کہ اللہ بھی آدم تو لے کے عیسیٰ تائی سارے نبی بھیج کے نا آخر وچ کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اما خدیجہ الکبریٰ کل بے کہتے پھپھو نے کہنا کوئی ہو یار بولو کوئی ہو سونا ہے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ من احب شیئن اکثر ذکرہ ہو جنہوں جدنا پیار ہوئے نا گلہ بھی ہو دیئے کردہ ہے دل کردہ ہے میں کران لوگ سنن کوئی کرے میں سنا پر گلہ ہو دیئے رہنا میاں صاحب فرماتے ہیں جو کسی دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دی مردہ ان پھپھون اسی بتیجے نال پیار بڑا جدوں بھابی تے نند نے بیٹھنا نا تے گلہ حضور دیئے شروع ہو جانے وہ جب 25 سال دی چڑھ دی جوانی میرے نبی ادھر اما خدیجہ الکبریٰ دی عمر مبارک 40 سال ہو گئی ایک دن حضرت صفیہ کول بیٹھیاں تھی اما خدیجہ بڑی پریشان فرما لگیاں خدیجہ کیوں پریشان ہے آپ کہہ لگیاں کہ میرا کاروبار ہے تجارت آتے تنہوں پتہ میرا قافلہ ہر سال ملک شام جاندے
میرا خامد بھی کوئی نہیں، باپ بھی دنیا تو چلا گیا، بھائی میرا کوئی نہیں، پتر میرا کوئی نہیں، جوان تھے، میں لوگوں نے پیسے دے کے کاروبار کرا رہی ہوں، لوگ ادھا مال کھا جاندے نے، ادھا منو دے دے، کاروبار تباہ ہو رہے ہیں۔ کاش میں رونیاں میرا باپ ہوندہ، کوئی شوہر ہوندہ، کوئی پتر جوان ہوندہ، میرے کاروبار نو سنبھالدہ۔ تے اکھاں چترو آگے تے رو کے فرما دیا نے زمانے چ کوئی دیانتدار تے امانتدار لبدا ہی نہیں، کاروبار کدے سپرد کرا۔ تے صفیہ بول کے فرما لگی ہے جے آنکھیں تے ایک دیانتدار نو میں جان نہیں ہاں۔ آکھیا کون ہے ساڑھے معاشرے آکھیا وہ ایڈا دیانتدار تے امانتدار ہے کہ مکہ دے کافر بھی انہوں صادق تے امین آکھ دینے۔ خدیجہ پوچھ دیا کون ہے، کہنے لگی ہیں یاد کر میں تنوں کہنی ہے نا میرا ایک بتیجہ محمد ہے، لوگ انہوں صادق تے امین کہہ دینے، انج نامو دا محمد ہے، تے جے تو آکھیں تے تیرا کاروبار محمد نو نہ دے دے ماں، ویکھی تیرا کاروبار کیسا چلا کے دے دے، تے یہ آنکھیں تے تیری گل بات محمد نہ کروا دے وہاں۔ آنکھیں بلاؤ ادھر صفیہ نے پھپھو نے میرے نبی نو پیغام بھیجا، درہ خدیجہ دے محل آیا جے، ادھر میرے نبی ٹور پہ، ادھر اماں خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ، ہم راز سی۔ اماں خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا تے پھپھو صفیہ نو بھی بلا لیا، اور سامنے دروازہ جتھو گزر کے میرے نبی نے محل چا داخل ہونا ہے تے ایتھے درمیان چے کا پردہ باریک جا سفید رنگ دا پردہ لگا لیا، پردے دے اس طرف خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھ گئیاں، او دروازے بل بیٹھ رہی ہیں، اتھو گزر کے میرے نبی ہونا سی، انج کر کے دروازہ کھلیا، میرے آقا داخل ہوئے۔ اماں خدیجہ فرما دیا میری پہلی نگاہ رخ محمد تے پئی تے دل آو گیا، ہائے ہائے دل، اور نہیں تُسی نہیں بولے دل آو گیا۔ فرما دیا میں بھی ایک حیران رہ گئی تھی، اوہی سورج ہے جڑا میں خواب وچ ویکھ دی رہی ہاں، آئی تے وہ سورج ہے جڑا میں خواب وچ ویکھیا، اجازت ہوئے تے رنگ پیش کرا، تُسی نہیں بولے نہیں تے کر میں دینا سی۔ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرے چ بیٹھا۔ حافظ حنیف صاحب بڑے ڈاڑے بندے نے ہیں تے ویسے میرے پیار رہے ڈاڑے ڈوڑے کوئی نہیں، مجھے کہہ رہے پیار نہ اے باول نگر تو آئے نے، ہورے میں نو یاد بھی نہیں کہ کنے کو سال ہو گئے نے میں نو انہاں کو لاؤندیا تے انہاں میں نو لامہ دینا ہے کہ ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اے تھوڑے کو بولے ہی نہیں، میں نو لامہ نہ دلوایا جو اچھا جو سبحان اللہ بولے آجے۔ اماں خدیجہ فرما دیا جدو میری پہلی نگاہ رخ محمد تے پئی تے آپ فرما دیا میں ویکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں، ایک ماہ مدن گورا دکھا کے پھپل وہ سناؤ کہ سخن مورا بھونک دیا سب تن من دھن۔ اے تے ہو گئی ہندی، ہونے دا ترجمہ پنجابی کرو۔ میاں محمد بخش نے دا ترجمہ کی میں کیتا، اماں خدیجہ دی نگاہ رخ محمد تے پئی نا تے آپ فرما دیا نے میں ویکھیا کالے کنڈل زلف مہید چال جھلے ان کیڑا لٹ کھڑیا دل میرا اے اکھ نل اکھیں ملا محمد، لٹ کھڑیا دل میرا۔ اماں خدیجہ فرما دیا جدو کملی والے آ کے بیٹھے نا تے میرے نبی فرما دے پھپھو جی میں نے کیوں بلایا ہے؟
اما خدیجہ ڈائریکٹ ہم کلام ہوئی ہیں تے کہہ لگی جی میں بلائے کہہ لگیاں میرا کاروبار دا تجارت دا قافلہ ملک شام جانا ہے تے میں چاہنی ہوں کہ میرا کاروبار محمد تسی سنبھالو اے جڑے نوجوان کاروبار واسطے پریشان رہندے نا آؤ میں تانوں حضور دی تجارت ایک رنگ پیش کراں نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا کاروبار سنبھالاں گا بڑی دیانت تے امانت داری نہ میں تیرا کاروبار کراں گا کیونکہ حضور آپ بھی تجارت دا کاروبار کر دے سن حضور دے ابو جی بھی تجارت دا حضور دے دادا جی بھی حضور دے چاچا جی بھی حضور دے تایا جی بھی حضور دے پردادا جان حضور دے سارے ابا و اجداد عرب دے بہت بڑے تاجر سن نبی کریم نے فرمایا خدیجہ میں تیرا کاروبار سنبھالاں گا اما خدیجہ دے لباں چوں ایک جملہ نکل گیا کہنے لگے یہ تنخواہ کنی لو گے میرے نبی دی ہاشمی رگ پھڑ گئی حضور اٹھ کے نا تے جلال چٹور پہ تے مڑ کے فرمان لگے خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے ہاں جب حضور ٹولے تے اما خدیجہ فرما دی میرا تے کلیجہ کم گیا آکھیا اے محمد تسی کیویں راضی ہو حضور نے فرمایا خدیجہ کاروبار میں تیرا بڑی دیانتداری نہ کروں گا پر جڑا منافع ہوئے گا نا وہ ادھا ساڈا ادھا تہاڈا اے پرسنٹیج انج ہوے گی کہ ادھا منافع ساڈا تے ادھا تہاڈا اما خدیجہ فرما لگی جی مینوں منظور ہے تے دل چ کہن لگیاں جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں رکھ رہے بھئی جتھے دلاں دے سودے ہو جان اوے حصے شریکاں نال کری دینے ایک باپ دے دو پتر ہون تے باپ دے جاون تو بعد ادھی ادھی جائیداد دے شریک ہوندے نے اے دا مطلب شریک ادھے دا وارث ہوندا ہے پر جڑا حبیب ہوے نا انہوں عقیدہ کلی بھی تھوڑی ہے جلی بھی تھوڑی ہے ایک کاربار بھی تھوڑی ہے تے اسی بھی تھوڑی ہے شریک ادھے دا وارث ہوندا ہے حبیب سارے دا مالک ہوندا ہے حبیب سارے دا مالک ہوندا ہے آکھیا جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں کری دینا ہن گل بات پکی ہو گئی تجارت دا قافلہ ملک شام چلیا ہن میں جڑی تقریر شروع کیتی او دا میں دوسرا پہلو سناواں میں تو انہوں نبی پاک دی شادی تک لے کے ہونا ہے جنہیں جنہیں سننی ہو بولے سوچا سبحان اللہ میں تو انہوں پکیزہ شادی کائنات دی سب تو پکیزہ شادی سنانی ہے جنہیں رسول عربی صلی اللہ علیہ وسلم دولہ ہوں تے اما خدیجہ دلہن ہوئے میں اتھے تک گل لے کے آنی ہے تجارت دا قافلہ چلے ملک شام اس تجارت دے قافلے بچے صرف اما خدیجہ دا سامان ہی نہیں عرب دے سارے امیران دی دولت سارے اندر تجارت دا کام کسے دے 2 اونٹ کسے دے 10 اونٹ کسے دے 50 اونٹ کسے دے 1000 اونٹ پر اما خدیجہ دے اونٹ سب تو زیادہ تجارت دا قافلہ ٹورن لگا تسی نوجوان بیٹھے ہو پہلے آقا جی کوئی نوجوان تو ہاڑے سعودی عرب جاوے دا ویزا لگ جائے کوئی امریکہ چلا جائے تے جدو کاروبار لی ٹور دائے تے گھروں پہلی بار جدو نکل دائے تے ماں متھا چوم دی باپ دعاواں دے کے ٹور دائے بہنا رون لگ پہ دیا کہ اج ویر چلے ماں دا پتر کاروبار پردیساں چ جا رہے کملی والے دی چڑھ دی جوانی 25 سال دی تے میرے نبی کاروبار کرن ملک شام پہلی بار زندگی چ چلے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں سارے مکے دے لوگ اپنے اپنے لوگاں نو ودیا کرن آئے نے پر میرے نبی نو ودیا کرن والی ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں کون لیندے والی دی آقا جی اتھلوی آگے میرے نبی نو امی دیا خیال آیا کدی اج میری ماں آئیوں دی اج میں نو ودیا کر دی اج کدے باپ دا سایہ سر تے ہوندا میں نو ودیا کر کے دعاواں دے کے ٹور دے اج کملیج والے پہلی باری کاروبار کرن جا رہے میرے نبی دے چاچے بھی آ گئے نبی دے تائے بھی آ گئے نبی دیاں پھپھیاں بھی آ گئیاں سارے نو اج عبداللہ سے آمنہ دیاں یاد آئیاں پھپھیاں متھا چم کے روئی جا رہیاں چاچے سینے لا کے روئی جا رہے انہوں نے اپنے بھی عبداللہ دیاں یاد آئیاں میرے نبی نو امی بھی یاد آ رہی میرے نبی نو اپنے ابا جی بھی یاد آ رہے نوجوانوں کملی والے روئی جا رہے نیاں صاحب جدو اس رنگ ول گئے کہ آپ فرما دے میں بہت مزے آئے سر ننگا ہوئے پیر ملنے کنڈ کالی ماما باج
روزے تو بعد ایک عید دا دیاڑا ہونا ہے. عید والے دن ویکھو تواڈے سارے پنڈ والے نے 15 عیدی والے نویں کپڑے پا کے عید بنا دیا ہونا ہے. پر جنہ دی ماں تے باپ ٹر گئے نے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہاں نماز پڑھ کے قبرستان جانا ہے. لوگ عید بنا دیا ہونا ہے. عید والے دن قبرستان کسی ماں دی قبر تے بیٹھ کے روندے ہونا تے کسی باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا. وہ جڑے عید والے دن قبرستان روندے نا انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندی ہے. خوشیاں آ جان تے یاد ماں پہ ہوندے نے، زندگی چ دکھ آ جان تے یاد پھر ماں پہ ہی ہوندے نے. انہاں نوں پوچھو جڑے قبرستان جا کے عید والے دن روندے نے. میرے کو ایک دن بابا جی بڑے وڈیرے جے بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جے؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا، میری دکھا جی گزر گئی. پر شکر ہے پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا. اللہ کوٹھیاں بھی دے دیتی ہیں، کاراں بھی دیتی ہیں، دولت بھی آگئی، غربت پھول گئی تے دکھ پھول گئے. میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے. کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، اللہ ساریاں پوریاں کر دیتی ہیں، رب دا بڑا فضل ہے. میں دیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو تھے. پوچھا بابا جی پھر روندے کیوں؟ کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر میری ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے. گھر ہونا سارے نظری آؤندے نے، ایک ماں نظری نہیں آتی. دل کردا کدے ماں ہوئے. کنیاں بھی خوشیاں آ جان، دولتاں آ جان، کوٹھیاں آ جان، یاد ماں ہی آؤندی کدے ماں ہوئے. کوئی انج بلاوے جو ابو بلاندے سن، کوئی انج پیار کرے جو میری ماں میں نو پیار کر دی سی. ٹر جاون نا تے حسرتاں باقی رہ جاندی جاندے. کوئی میرے نبی کو پوچھے ماں دی قدر کی ہے، میرے نبی روئے، صحابہ پوچھے کیوں روندے ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی، مینوں ماں یاد آ رہی. فرمایا میں دل کردہ نماز پڑھدا ہوں تے میری امی بلاوے تے آکھے محمد میری گل سن جا. فرمایا میرا دل کردہ ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں. آئی حسرت میرے نبی دی. فرمایا میرا دل کردہ ماں بلاوے، اج ماں بلاوے پتر بول دے ہی نہیں. بول پاواں تے کہندے نے آ جڑی تیری ہے نا اینو رب دے قرآن دی زبان چ اف کہندے نے. اللہ قرآن چ فرمایا ماں نو اف نہ آکھی، ہوں نہ آکھی، ابو نو کدرے ہوں نہ آکھی، کدرے نہ دا کلیجہ نہ پھٹ جائے. وہ جھلیا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے زندگی چ کنی راتاں تیرے لئے جا کے گزاریاں. تینوں پتہ نہیں تیرے باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے. تینوں پتہ ہی نہیں تیرے باپ نے کتنا پسینہ تیرے واسطے بہا دیتا ہے. تو میری ملت دے نوجوانوں خوشیاں آون یا غم آون اپنے ماں باپ دا پھر بھی ادب تے احترام ہی کریا جے. نہیں تے کسی اس کو پوچھو جدے ٹر گئے نے کونین دے والی جدوں ملک مکہ چ ٹرن لگے تے ماں یاد آئی، ابو یاد آئی. کاش میرے ماں پہ ہوندے تے مینوں پیار نال ٹور دے، متھا چوم دے، پھپھیاں متھے چومے، چاچا سینے نہ لایا. میرے آقا ٹرن لگے تے اما خدیجہ الکبریٰ دا ایک نوکر سی، او دا نام سی میسرہ. انہوں محل دے پچھلے کمرے چ لے گئیاں تے فرما دیا تو ہر سال میرے قافلے دا سردار بن کے جانا ہے، پر اس سال نوکر بن کے جانا ہے. کہنے لگا میں کسی دی نوکری نہیں کرنی، مینوں کدا نوکر بنا لگی ہے. اما خدیجہ کھڑکی کھول کے کملی والے اشارہ کر کے کہا تینوں او دا نوکر بن کے جانا پینا ہے. حضور دا چہرہ ویکھ کے کہنے لگا جی اے دا نوکر بننا ہے تے تینوں کہن دی لوڑ کوئی نہیں، اینوں ویکھ کے نوکری کرن نوں جی پیا کردا. کہنے لگا کرنا کی ہے؟ فرما دیا تنخواہ میں تینوں ہر سال نالوں ڈبل دے گا. بس آ کری کہ اونج تے محمد دا سایہ کوئی نہیں، پر سایہ بن کے محمد دے نال نال رویں. مینوں محمد دا کردار دسنا ہے کہ اصل کردار کیویں دا ہے. لوگ تے کہندے نے صادق تے امین ہے، پر تو سفر تے چلے ہیں، سفر چ انسان دی حقیقت کھل دی ہے. سیانے لوگ کہندے نے کسے نوں پتہ کرنا ہوے اصل چ کیویں دا ہے او دے نال سفر کرو، سفر چ دی حقیقت کھل دی ہے.
اما خدیجہ فرمان لگی سفر تے چلے ہیں 6 مہینے لگ جانے نے مینوں محمد دا اصلی کردار آ کے دسنا ہی آئی تیرا کام ہے تیری آئی نوکری ہے ایدی تنخواہ تینوں دے واگی ہن میسرہ میرے نبی دے نال ٹریا اما خدیجہ محل دی چھت تے ٹر گئیاں حضور ٹرے تے کنڈ ویکھ کے کہندیاں ربا جاندے دی کنڈ وکھائی آ اوندے دا چہرہ وکھا دے جلدی دا چہرہ بھی بکھا دے کملی والے ٹرے ہن چلیے ملک شام سنی ماں دا بچہ بولے سبحان اللہ ایک باری سبحان اللہ کہ یہ جنت ایک درخت لگ دے انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا تھوڑی دور نکلے نا اچانک قافلہ رک گیا اما خدیجہ الکبریٰ دے نوکر رونا میسرہ نو بلا کے حضور فرماندے نے قافلہ کیوں روکیا کہنے لگا 2 اونٹ بیمار ہو گئے چل دے نہیں قافلہ اگے اونٹ پیچھے پیچھے جاندے نہیں فرمایا اونٹ لے آتے یا منو لے جا کہنے لگا اونٹ نہیں آ سکدے ٹر دے نہیں میرے نبی اونٹا کو لائے تھے انج کر کے نہ کنڈ تے یداللہ والا ہاتھ پھیریا میسرہ کہندا میں ویکھ کے حیران رہ گیا محمد عربی دے ہاتھ لگے پہلے تے قافلہ اگے اونٹ پیچھے ان قافلہ پیچھے تے اونٹ اگے او اونٹ اگے دوڑ دے ایک دن حضرت ابو ہریرہ گزرے بڑے پریشان حضور فرما کی ہویا کہہ لگے اونٹ خریدیا سی بیمار نکلے اے بندہ گڈی خریدے تے انجن ہی فیل ہو جائے تے تکلیف تے ہوندی ہے نا انہاں کہا سواری لی اونٹ لیا تو بیمار نکلیا ٹردا نہیں فرما اونٹ لیا وہ لے کے آئے اس طرح کر کے پاؤں دی ایڈی مبارک میرے نبی نے اس اونٹ نو لگائی چند دن بعد حضرت ابو ہریرہ آئے تھے حضور نے فرما ابو ہریرہ اونٹ دا کی حال ہے کہنے لگے کملی والے کہ ٹردا نہیں سی ہن رکدا ہی نہیں ہن رکدا ہی نہیں میرے نبی نہ نسبت ہو گئی نا الغرض قافلہ ٹریا میسرہ کہندا کہ میں ویکھیا محمد دے اوتے نا سر دے اوتے بدل سایہ کر کے ٹردے نے حضور دا سایہ نہیں بندا حضور دا سایہ نہیں سی علماء فرماتے ہیں کہ رب نے فرما سونیا جب تیرے سائے تے کسے دا پیر آ گیا نا تے کافر ہو جائے گا تینوں سایہ ہی نہیں دیتا کوئی بے ادبی سایہ دی بھی کرے رب تو برداشت نہیں ہونی اے سامنے روشنی ہے نا تے دیکھو میرا سایہ پیچھے ہوئے نا تے جے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوئے گا اللہ فرمایا سونیا تیرا سایہ بھی تیرے اگے ٹریا نا تے تیرے رب تو برداشت نہیں ہونا سایہ نہیں دیتا میسرہ کے اندر میں نے خیال آیا ایک گل جا کے میں خدیجہ نو سناما گا الغرض ٹردے ایک ریگستان چو گزرے تو تھے عیسائیاں دا گرجا سی اس گرجے چ ایک پادری نے نا حضور نو ویکھیا تے میسرہ نو کہنے لگا آ کون ہے میسرہ کہنے لگا قافلے تو روز گزر دینے تو کدے کسی نو پوچھے نہیں نہ چائے نہ پانی اتھے دھوپے تو کدے چھاویں میں نہیں آکھیا بیجو آج کیوں باہر آئے ہیں کہنے لگا میری 400 سال عمر ہے میں اتھے اس واسطے ڈیرے لگائے کہ میں کتابت پڑھیا سی اور درخت نال محمد نے ٹیک لگانی ہے آخری نبی نے کہنے لگا لوگ ہی سمجھ دینے کہ ہورے میں عبادت کرتا رہا کہنے لگا عبادت دا تے بہانہ سی میں تے محمد دی راہ وچ گلی پا کے بیٹھا رہا کہنے لگا میسرہ یاد رکھی او جنہیں ٹیک لگائی ہے نا درخت نا اے اللہ دا آخری نبی ہے میسرہ کہندہ میں خیال کیتا آبی گل جا کے خدیجہ نو سناواں گا الغرض ملک شام آ گیا او ہن میں بات نو سمیٹا ملک شام دے اندر میسرہ تو ہڈے تھے کو جمعہ بازار کو اتوار سوموار بازار لگدا ہوئے گا نا لوگ سامان لے کے آندے نے تانوں نہیں پتہ دکاندار کتھوں آ جاندے نے وہ آ کے دکاناں لاندے لوگاں چوں منادی کردے لوگ سودا انجی ملک شام دے اندر میسرہ کہندا ہر سال ہوندے سن دکاناں لگانیاں منادی کرانی گاہکاں نے ہونا پھر سودا وکنا پر ہن کی ہویا اجے سامان لگایا نہیں دکان سجائی نہیں حضور کور کھلو گے جڑا ادھروں گزرے او بھی کھلو جائے جڑا ادھروں گزرے او بھی کھلو جائے میسرہ کہندا جے سامان کھولے نہیں تے گاہکاں دی کتاراں لگ گئیاں کہندا میں دھڑا دھڑ سامان بیچی جا رہا کہندا میں ایک ہور غور کیتا کہ اگے تے لوگ بارگیننگ کردے سن سودے بازی کردے سن لڑائی جھگڑا کردے سن اج کوئی بولدا ہی نہیں میں جڑی قیمت مانگنا لوگ اسی قیمت تے سودا خریدی جا رہے کہندا میں قیمتاں ڈبل کر دیتی ہاں پھر بھی کوئی نہ بولے لوگ ڈبل قیمت خریدی جا رہے کہنے لگا میں قیمت اور ودا دیتی پر بولے کوئی نہ کملی والے کھلوتے رہے کہندا دوپہر تک میں دھڑا دھڑ سامان بیچدا رہا پر دوپہر ویلے کملی والے اندر آرام کرن چلے گئے تے حضور کی گئے سارے گئے اچانک ایک بابا آیا تے کمبل پسند کر کے کہنے لگا کمبل کتنے دا میسرہ کہندا میں ڈبل قیمت دسی تے بابا گھوری پا کے بڑے غصے نہ کہندا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے
میسرا کہندا مینوں خیال آیا صبح تے بولیا کوئی نہیں تے یہ کیوں بولیا ہے؟ میسرا کہنے لگا جی میں کمبل اتنے دا بیچنا ہے۔ بابا غصے نہ کہنے لگا اچھا جی کمبل اتنے دا ہے، میں سنیا تیرے مکے وچ بڑے رب تساں بنا کے رکھے نے کعبے وچ بت بنا کے، او جڑا سب تو بڑا رب ہے نا تہاڈا بت جہدا نام ہوبل ہے، کہنے لگا ہوبل دی قسم چک کے کمبل اتنے دا ہے، میں اتنے دا لے لواں گا۔ اگے بابے دے لباں چوں نا اتنے الفاظ نکلے تے حضور دے کنا چ بابے دی آواز پئی، نبی پاک حجرے چ بڑے جلال نال باہر آئے تے فرمایا بابا سودا خریدنا خرید، نہیں خریدنا نہ خرید، اساں کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں۔ بابے دی نگاہ حضور دے چہرے تے پئی تے رون لگ پیا تے رو کے کہنے لگا ناراض نہ ہو جی، غصہ نہ کرو، جویں آکھو گے جی اوویں کر لواں گے۔ میسرا کہندا بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا تے مینوں پھر پتہ لگا مال نہیں پیا وکدا، محمد دا جمال پیا وکدا ہے۔ لوگ مال خریدن نہیں آ رہے، محمد نو ویکھن آ رہے نے۔ اور جویں مصر دے لوگ یوسف نو ویکھن آوندے سن نا، ایتھے اج کملی والے نو دنیا ویکھن آ رہی، نال بہانے نہ سودا خرید کے لے جا رہے۔ میری ملت دے نوجوانوں کئی گنا منافع زیادہ ہویا۔ ادھر اما خدیجہ پیاں اڈیکاں کردیاں، مکے پیغام پہنچیا کہ سامان وک بھی گیا ہے۔ آپ فرمادیاں خیال آیا آگے تینے مہینے لگ دے سن تے اس باری وک بھی گیا ہے۔ پیغام آیا کہ اگے نال منافع بھی کئی گنا زیادہ ہو جائے۔ اما خدیجہ نے ہن کی کرنا، روز چھت تے چڑھ جانا تے اس راہ ول ویکھنا جڑا شام تو مکے والا ہوندا ہے، نالے راہ ویکھدیاں نالے کدیاں یاد تیری دا دیوا بالیا اے یاد تیری بائی پر میرا دل کردا خالی تسی بھی نہ جاؤ۔ ہن انج کرو جنہ جنہ دودیاں یاداں دا دیوا بالیا اس طرح ہاتھ کھڑے کرو، اس طرح بنا۔ میں ویکھنا کنے نہیں بڑا کھڑا کیتا، اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، رمضان شریف دے مہینے دے تقدس دی واسطہ دے کے نا تے آؤ مدینے دے والے دی بارگاہ سارے عرضہ کریے کہ سارے مل کے آکھیے آوی جا بلے زلفا والے آوی آوی ناچر لاوی جان تیرے تمہاری تو جان ایمان دلے گا خود بن میں کس کاری آوی جا بلے زلفا والے کملی والی رات لگ گئی سونے تیرے غلام تیری راواں پہ اڈیک دینی نالے آبازاں پہ مار دینے آوی جا بلے زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا بلے زلفاں والیا چڑی کو پھیرے کہ میں اتری خیوار ان بھی آجا کملی والیا سوجتے آگے میں جاری آبی جا بلے زلفاں